آزادی بھلدے نہ ہو، دل وچ گھر کر گئے ہو۔ تے تہاڈے نقشے نہیں مٹدے اکھیاں توں، بھاویں جتھے وسدے پئے ہو۔ تے ساڈی غربت توں تنگ آ کے کسے بشر نوں آہدے پئے ہو۔ بھلا کوئی مویاں دا وارث ہوندا ہے، تسی جیوندے ہی کنڈ کر گئے ہو۔ آہدا کہ اللہ یار دیوے تے ایہہ جیہا دیوے، جاوے رُس ارمان تاں ہووے۔ میں سسی ہاں بھنبھور شہر دی، اوہ وی کیچ دا خان تاں ہووے۔ راجہ صاحب، شے ویکھ کے مُل لویے، لگے زر پہچان تاں ہووے۔ بندہ مردے ہی سوہنا تاں لگدا ہے، اگوں کوئی انسان تاں ہووے۔ رانا صاحب، آپ آؤ، پڑ وڈا جے۔ نہیں، نہیں، رانا صاحب۔ یارا، دو چار۔ او چل۔ آہدا سر وارنے پوندن سنگتاں توں، ایڈی سوکھی بچدی پگ نہیں۔ تے ساری زندگی پہرے کیتیاں تے دے سکدے نیچ یا ٹھگ نہیں۔ تے چنگے خون دے بیلی پڑ چ رہندن، پڑ چھوڑ کے ویندے وگ نہیں۔ اونجے ملک نوں بھلے رستم جھایا، کن وڈھیاں لڑدے ڈگ نہیں۔ آہدا کہ تیرے کوئی نہیں پر پرواہ دے قابل، رہ آہلنے وچ آزاد نہ بن۔ لتاں کچی جاہ تے رکھ کے سجنا، کوئی کمزور جیہی بنیاد نہ بن۔ تے تیرے جیڈی سجنا اساں مچھ رکھی اے، نافرمان اولاد نہ بن۔ تیری رگ رگ توں میں واقف ہاں، شاگرد ہی رہ، استاد نہ بن۔ رانا صاحب۔ آہدا صنم، صنم تیری کم عقلی ہے، پرواز اچیری کر نہیں۔ تے کچا خون ہے تیریاں کلیاں دا، پرواز دے قابل پر نہیں۔ تے گل میں مسکین دی من لے توں، یکدم اسمان تے چڑھ نہیں۔ کوئی جھکھڑ اڈا کے گھن ویسی آ، ساری زندگی لبھسی آ گھر نہیں۔ تیں کہ ایڈی جرأت وی نہیں، اکھ بھر کے ویکھے، کوئی چھٹ کے ویندا وگدا۔ توں تاں میری چلو، چھوڑ پیسے۔ جے ساتھ جے تائیں میرا چلدا۔ سٹ ازل توں پیار دا دشمن ہے، رانا میرا توں ہے خاص لگدا۔ مٹھ اپنی تکڑی ہووے، کوئی تھوڑیاں چُننے والے۔ تے میرا توں ایں، توں ایں، سب کجھ توں ایں، میری گل تے کر اعتبار اے۔ تے میری ذات توں پتہ نہیں کس گل دی تینوں چل بن گئی سردار اے۔ تے میرے منہ دی گل نہیں، قسم خدا دی، توں ویکھ پھر کے چودھار اے۔ او بندے فخر توں دسدے نے بندیاں نوں، ساڈا رستم جھایا یار اے۔ آہدا کہ سٹاں لگن تے درد محسوس ہوندا ہے، اجے لگی جناب نوں سٹ نہیں۔ تے تسی شروع توں امن دے عادی ہو، تہاڈے وال نوں آیا وٹ نہیں۔ تے ساڈے ویکھ لو زخم جدائیاں دے، پئے بھلدے اجے تائیں پھٹ نہیں۔ تے تہانوں کے پتہ پوہے دیاں راتاں دا، جتھاں نکل کے کڈھسو جھٹ نہیں۔ آہدا تیرا لگا جو کجھ نہیں، تینوں انجے لبھ پئے آں، تینوں کے پتہ سنگت دے بھا دا۔ تے گھاٹے جھلے آں قدر معلوم ہوندی، کیڈا مشکل ہے سفر وفا دا۔ تے گل سن، چنگا مُل پیا پانا اے، ساڈے کیتے ہوئے شرم حیا دا۔ او جتھے ہتھ پوی چاڑھ ضرور وکھینا اے، نت نواں ڈینہہ سجن جفا دا۔